میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے جڑے احکامات بھی جڑے قانون بھی جڑیاں عبادت اللہ نے نازل کیتیاں اللہ پاک نے آسمان تو زمین تے پیغام بھیجیا روزیاں دا حکم آیا آسمان تو زمین تے آیا حج دا حکم آیا آسمان تو زمین تے آیا زکات دا حکم آیا آسمانہ تو زمین تے آیا جہاد دا حکم آیا آسمانہ تو زمین تے آیا الغرض تمام تر عبادات دا حکم آسمانہ تو زمین تے آیا لیکن نماز ایک واحد اسلام اندر عبادت ہے کہ جدو اللہ پاک نے نماز نو فرض کرن دا ارادہ کیتا اللہ پاک نے آسمانہ تو زمین تے حکم نازل نہیں کیتا بلکہ اپنے سونے پیغمبر نو زمین تو آسمانہ تے بولا لیا شب معراج اللہ دا قرآن واضح طور تے اعلان فرما رہی ہے قرآن اعلان کر رہے ہے اللہ پاک نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر اللہ تے نبی دی شان اللہ نے زمین تو آسمانہ تے بولا لیا اور رات تے ایک پیر اندر میرے بھائی نبی پاک دی بڑی اچھی شان ہے بندہ سوچ بھی نہیں سکدا آج دے اس جدید دور اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جیڑا اللہ پاک نے زمین تو آسمانہ تے بلایا آپ بیت اللہ حتیم اندر آرام فرما رہے نے حتیم تو اللہ پاک نے بیت المقدس اندر بلایا بیت المقدس تو پھر پہلے آسمان تو دوجے آسمان تو تیجا پھر چوتھا پھر پنجواں پھر چھٹا پھر ستواں آسمان ستویں آسمان تو اگے سدرۃ المنتہا جنت دیاں سیراں کیتیاں جہنم دیاں سیراں کیتیاں میرے پاک پیغمبر رات تے ایک لمحے اندر ایک پیر اندر ایک حصے اندر اللہ دے نبی واپس آگے کہن والا کیا خوب اپنے انداز نال کہہ رہے ہیں نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اے مقام کتنا اچھا مقام ہے کتنا اچھا مرتبہ ہے اس واسطے اہل دل اپنے انداز نال کہہ رہے ہیں اے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت گاہاں کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستافل کنو چیر جا پار پہنچی بعد مصطفیٰ دے اوتے جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اوے شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے آسمان وال تیر وانگو چن دو ٹکڑے کر کے چن دو ٹوٹے کر کے دکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے مہمان بن کے گئے رب العالمین دے پرونے بن کے گئے اللہ پاک نے واپسی دے تحفہ عطا فرمایا کیڑا تحفہ ہے اللہ پاک نے فرمایا سونیاں جا رہے ہیں ہاں اللہ جی جا رہے ہیں اللہ پاک نے فرمایا جاندیاں اپنی امت واسطے 50 نمازاں دا تحفہ لے جا کینیاں نمازاں جے پڑھنیاں پیندیاں تے سانوں بھی نانی یاد آ جانی سی اے او دا فضل ہے اللہ دے نبی بار بار چکر لگایا اللہ پاک نے 5 باقی رہن دیتیاں جدو میرے پیغمبر واپس پلٹے اللہ نے فرمایا سونیا گل سن جا میرا میسج لے جا پیغام لے جا جیڑا تیرا امتی تے میرا بندہ دن راتے 5 پڑے گا میں جو لکھ دیتا ہے او دے اندر کوئی وعدہ کاٹا نہیں 50 لکھے ہے تیری بھی سفارش من لئیے 5 فرض کر دیتیاں جیڑا تیرا امتی 5 پڑے گا دن رات میں انہوں 5 دا نہیں بلکہ پورا 50 دا ثواب
عطا کر دیا۔